کے خوشی نال اس گھمنڈ تے خیال مبتلا ہو گئے میں علی دے مقابلے وچ آون والے زبیر بن عوام قتل کر کے آیا وہاں جدو علی نو جا کے دساں گا علی مینو انعام دے گا سب تو پہلو مینو جنت دی بشارت دے گا کیونکہ میں علی والے پاسے ہاں جس لیے جا کے ابن جرموز نے پاک علی نو باہروں آواز دیتی صفیہ دے پتر دا قاتل آیا وا صفیہ پہلو دس چکیا نبی پاک سرکار دے پھپھی محترمہ نے انہاں دے پتر نے حضرت زبیر بن عوام اتنا عظیم صحابی نے سونے نبی نے بخاری وچ آیا ہے فضائل مناقب وچ آیا ہے سونے نبی نے انہاں نو فرمایا سی فداک ابی و امی اے زبیر میں محمد دے ماں باپ تیرے تے قربان ہوں اس بدبخت شخص نے اقدام کیتا منحوس کرن تو بعد علی پاک تو جنت دی توقع جنت دی بشارت سنن دی آس لے کے جا اچھی آواز نہ رکھیا میں صفیہ دے پتر دا قاتل آیا حضرت مولا علی مشکل کشا روایت صحیح نہ ہوئے میں مجرم مولا علی مشکل کشا نے فرمایا شر قاتل ابن صفیہ دا بالنار فرمایا صفیہ دے پتر دے قاتل نو جہنم دی بشارت دیو خوشخبری سناو جہنمی ہون دی کیونکہ میں محمد تو سنیا سی حضور نے فرمایا سی پاک علی فرما دے نے میں محمد تو سنیا سی حضور نے فرمایا سی لکل نبی حواری و حواریہ الزبیر بن العوام فرمایا ہر نبی دا خالص یار ہوندے میں محمد دا خالص یار زبیر بن عوام